جیرے ساتھی دی نرینا اولاد نہ ہوئے نا، اولاد بالکل نہیں یا بچیاں ہن تے پتر نہیں، انہاں واسطے وظیفہ عرض پیا کرے نا، تویزہ نال اولاد نہیں ملنی. وظیفہ اے پڑھنا ہے فرض نماز دے اندر درود شریف پڑھن تو بعد انک حمید مجید پڑھن تو بعد تے دعا تو پہلے ربنا اغفر لی والے والدی یا ربی جلنی، یہ جڑی دعا ہے اس دعا تو پہلے 5 دفعہ اے بندہ دعا پڑھے فرض نماز وچ، مرد بھی پڑھے تے بیوی بھی پڑھے. یہ 5 باری اے دعا پڑھے نا، رب ہب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء، اے 5 دفعہ فرض نماز دے اندر درود شریف تو بعد باقی دعاواں تو پہلے پڑھیں، انشاءاللہ اللہ نرینہ اولاد عطا کرے سی. میں میاں علی دے اپنے 4 ساتھیاں نو اے وظیفہ دسا ہے، 4 نو اللہ پتر دیتا ہے. میاں علی اے تو میرے سامنے دا اپنے دا تجربہ ہے، کیونکہ قرآن پاک دے الفاظ حضرت زکریا علیہ السلام دی دعا ہے.